آہ مرغابی ویکھو جی، ایتھے مرغابی۔ صفائی دی جیہڑی گل وچ آ سویرے آؤندے نیں، آ فیر کسے گل نئیں شام نوں۔ نئیں، ایہہ گھٹدا ای صفائی دا۔ صفائی دا جنا وچ ٹٹدا نا، ڈگدا اے۔ اوہ نالوں نال لئی جاندے نیں، آپ کھاندے نیں۔ کجھ ڈگدا اے تے کجھ ڈگدا ادھر۔ نئیں، سکا جیہڑا نا کھلوتا، اوہ وی آرڈر نئیں کردا۔ نئیں بھا جی، تسی ایہہ ذرا چیک کرا۔ تے کیونکہ تہاڈا چہرہ تھوڑا جیہا پھلیا۔ اگے چاچے نوں۔ پھلیا، اوہ ٹاہنے نال وی پینسل لیاندی اے۔ تھوڑا پیندا ویلے۔ ہن تہاڈا فون نمبر ہوندا تے تہانوں تے ڈر ماردا نا۔ پنڈ ابدال، نہر اپر چناب دے کنارے مجھ دا اک بچہ بیٹھا ہویا اے، اوہدی ویڈیو اسی بنا رہے آں۔ ماشاءاللہ، بہت سوہنا، کیا بات اے جی۔ نال ایہہ پنڈ دے نظارے نیں، نہر اپر چناب دے کنارے۔ اسی نہر دے کنڈھے کھلوتے آں۔ اپر چناب نہر دا پانی وی وگ رہیا اے۔ ماشاءاللہ، بہت ڈونگھی نہر، بڑے ون سونے ایتھے نظارے نظر آ رہے نیں۔ نہر دے دوجے پاسے جنگل اے، چھوٹی چھوٹی پہاڑی سلسلہ اے، اوہدے اتے درخت اگے ہوئے نیں اور ایہہ اس پنڈ دے لہندے پاسے اک جنگل نظر آ رہیا اے، وچ نہر اے، نہر توں لنگھ کے پرلے پاسے چھوٹی پہاڑی سلسلہ اے، چھوٹا جیہا پہاڑی سلسلہ اے، اوہدے اتے بہت زیادہ رکھ اگے ہوئے نیں اور رکھاں دی اپنی اک خوبصورتی اے۔ بہت ون سونے نظارے نیں، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ودھیا۔ پنڈ ابدال دے نیڑے نہر اپر چناب پل دا پل نظر آ رہیا اے۔ ایہہ ہن سانوں ایس ٹائم مختلف پرندیاں دیاں آوازاں سنائی دے رہیاں نیں۔ ماشاءاللہ، بہت ودھیا۔ پکھ پکھیرو ہوا چ اڈ رہے نیں، پکھیرواں دی اپنی آوازاں نیں۔ ماشاءاللہ، بہت ودھیا قدرتی مناظر سوہنے، بہت ودھیا۔ پتہ لگے گا وی نہر تے آئے نیں۔ یار، اسی دیکھو یار، میری ساڈی کوشش ہوندی اے اسپیشل سٹاپ۔ جاتک ایتھے کھیڈ رہے نیں تے قدرتی منظر توں لطف اندوز ہو رہے نیں۔ ماشاءاللہ، ایہہ نیچر دی خوبصورتی اے جیہڑی ایہناں بالاں نوں، ایہناں جاتکاں نوں آرام نال میسر اے، جیہڑی شہر تھاں نئیں لبھدی۔ سو نہ ایتھے سموگ اے تے نہ ایتھے ہور پولوشن اے۔ ماشاءاللہ، ساہ جس ویلے لوو تے پتہ لگدا اے کہ فضا کتنی تر و تازہ اے۔ بہت ودھیا، بہت ودھیا جی۔ پنڈ ابدال جیہڑا نہر اپر چناب دے چڑھدے پاسے آباد اے۔ چھوٹی چھوٹی پہاڑیاں وی نیں جنہاں دے ٹبے دے اتے کجھ مکان بنے ہوئے نیں۔ بھا کالو اور بھا حیدر دا مکان ایتھے موجود اے، باہر کھلوتے وی نیں۔ ماشاءاللہ، بہت ودھیا جی۔